پہلے کہ تیرا مالک اساتھے کرم خاص ہے، پیدا کیتا ہے مسلم گھرانے دے وچ۔ نالے امتی بنائے حبیب اپنے دا، ہوسی بخشش چلو اس بہانے دے وچ۔ اور تیری رحمت دے مڑ وی طلبگار ہیں، بھاویں بدکار ہیں بہوں زمانے دے وچ۔ سانوں اجمل توں بس اپنا محتاج رکھ، کمی کیہڑی ہے تیرے خزانے دے وچ۔ اس توں بعد میرے والد محترم دی یاد وچ کہ ساڈی دنیا اجڑ گئی جدن اساں تیری شفقت توں محروم ہو گئے۔ واہ واہ۔ ساڈی دنیا اجڑ گئی جدن اساں تیری شفقت توں محروم ہو گئے۔ کڑ ترٹ گئے جیڈے شینہہ ہاسے، پد اپنے ادن ملوم ہو گئے۔ اور متی دیون جوگا ای کوئی نہ بچیا، سجناں دے ختم ہجوم ہو گئے۔ کیہڑے اجمل وسدے بھان اساڈے، اساں جیندیاں جی مرحوم ہو گئے۔ اس توں بعد اک شعر کہ کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ شاباش۔ اے میں سرکار نوں یاد دیوائیں یا آپ نوں ہوسی یاد اے۔ واہ واہ۔ اور کسے وقت وچ ریت تے لکھیا ہا، تیرا نام ہے وچ صحرا دے۔ شاباش۔ مڑ ادن توں اجمل دشمنی اے میری اجاں تائیں نال ہوا۔ کہ ڈھڈوں چھک میری کہیں بھائیوال نوں کائی نائی، ہن سارے رڑکن جوگے۔ شاباش۔ اور جیہڑے ٹکرے وائے توں ڈاڈھے ڈکرے، میتھے وسن تے گڑکن جوگے۔ واہ واہ۔ اور وت جرات توں اجمل بھار چوائے ہن، بے مقصد پھڑکن جوگے۔ شاباش۔ میتھوں ہر کم ظرف دے پیر نپائے ہن، دل سر گئے کڑکن جوگے۔ واہ واہ۔ اور بانہہ بن گئے لگدے دشمناں دی، کہیں دے نال کرائیں نروار اے۔ شاباش۔ بانہہ بن گئے لگدے دشمناں دی، کہیں دے نال کرائیں نروار اے۔ شاباش۔ ہتھوں دس کے ملک ہساونا ہویا، کھادی ویندن اندر آزار اے۔ واہ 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 واہ۔ ہتھوں دس کے ملک ہساونا ہویا، کھادی ویندن اندر آزار اے۔ شاباش۔ اور میں اجمل اس تکلیف وچ ہاں، ستا کدی نہ اٹھ اٹھ پہر اے۔ واہ واہ۔ انج لگدا ہے سینے چ کر چھڈیا ہے کسے نیزہ پار دوسار۔ واہ رے واہ، واہ واہ، کیا خوب، ایہہ شعر دوبارہ پڑھ۔ ہائے ہائے۔ کہ بانہہ بن گئے لگدے دشمناں دی۔ شاباش۔ کہیں دے نال کرائیں نروار اے۔ واہ واہ۔ ہتھوں دس کے ملک ہساونا ہویا، کھادی ویندن اندر آزار اے۔ شاباش۔ اور میں اجمل اس تکلیف وچ ہاں، ستا کدی نہ اٹھ اٹھ پہر اے۔ واہ واہ۔ انج لگدا ہے سینے چ کر چھڈیا ہے کسے نیزہ پار دوسار۔ شاباش۔